الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا یقیناً ڈیر کالے بندے کو سٹیج تو بھی واقع ہیں تو تھوڑے وچوں بھی کچھ واقع ہیں تے میری صلاح ہے جے ڈیر کالے تے 11 منٹاں دے نام دی تقریر نہ کر لئی بڑے ہو جانے کیونکہ میں عشاء ٹائم دا آیا ہوں عشاء دی اذان میں ویتے ہوئی جنہ سنگیاں نو ویکھے ہے انہا بھی زبو کچھ کرنا ہے اچھا ماشاءاللہ جزاک اللہ جی اللہ تو انہوں خوش رکھے چلو جی اچھا جی انہوں ریجہ لائیاں نے تھوڑیاں ریجہ لائے گئی ہیں اسے پتہ درود پاک پڑھو الصلاة والسلام علیکہ یا ان تھوڑی پہلے کریے یا ایدے ایک سجن بیٹھا ہے پہلے پوری کر لیں نہیں رل دے نہیں بڑا پات دے ڈھیر سارا چلے میں نے نا گزارش یہ کرنا کہ جنہیں سنگیاں نے حکم کیتے ہوئے میں جتنی ویریت تھے آیا نا میں حکمن پڑھتا میں نے اپنی مرضی نال نہیں پڑھن دیں دے موڑ بعد آندن مولوی سان وہ تقریر سنا گیا جڑی پچھلے سال سنائی موڑ مندے سواری موڑ سدیا تو موڑ بھی ہوا سنائی ایدے انہوں میرا بھائی ہے جڑا وہ تھے گیا ہے توڑ بھائی شوکت دی بیٹھک تے پالے ویچو تے گڑی ویک کے یا جس طریقے نال مسجد کو ملیا نماز پڑھ کے نکلیا وہ تو یہ دو سجن آکھن لگیں جی اساں جی آئے کلام سننا ہے سٹیج تے آیا تے ایدے میرا بھائی بڑا بیٹھا ہے صوبیدار صاحب انہا حکم کیتا ہے بھی تو سائیں تو شروع کرنا ہے تے اے جڑا بھائی موسن کلوتا ہے بانی آنے میں پہلیز میں نوا کیا باویں بھائی مارت باویں جی آئے ترائے موضوع پڑھنے نہیں تے زندگی دی آخری تقریر سمجھ کے کرنی ہے ترائے موضوع ایک باپ دی شان
ایک داعیہ قلبی میں حقیقت دسنا کہ میں اس پینڈ دے ویچ ہماؤں کیا دے ویچ تقریباً جتنیاں محفلیں پڑیاں ہر محفل دے ویچ میں حکم ہویا کہ داعیہ قلبی سنا ہو جی نا سارے پڑھنا جی توڑا حکم پورا کرنا جی پھر اگے آگیا جی غازی علم الدین شہید اچھا غازی دے نات بندے پچھلے کچھ نہیں بولے غازی علم الدین شہید اچھا یقین کرو کہ یہ میں سارے عنوان پورے پڑھ کے لے جاواں تے فجر سنوے تھے ہو جانی نہیں ہو جائے ماشاءاللہ ہون درود پاک اچھا سناؤ نا تو پھر شروع کریے صلاۃ والسلام علیکہ یا بے خبر صوبیدار صاحب علیہ یار صاحب یہ تو ہی شروع ہے سلانہ ختم ہے بھائی محسن دے والد دا تے ساٹھا بھی کوئی پتہ نہیں کدوں ایسے چلے جائیے گا تے اس واسطے ذرا محبت نال بہنا ہے بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر نال جو ماہی دے گزریا او زمانہ یاد کر میں نہیں آنا تھانو یاد کوئی نہیں ہے بچے نو بھی یاد ہونا ہے اتنا میں سنایا ہے تھانو آج بھی آنکھو نال جو ماہی دے گزریا کر اور بھول گیا کر کے وعدہ تو اسی سبحان اللہ بول گئے اے بھول گیا کر کے وعدہ نال اپنے محبوب دے عالم لاہوت دا اے وعدہ پرانا یاد کر اے عالم لاہوت دا اے وعدہ پرانا یاد کر تے خالی پجرا اے رہ جانا پنچھی اندروں اڑ جانا اے خالی پجرا رہ جانا پنچھی اندروں اڑ جانا اے عارضی گھر چھوڑ کے اصلی ٹھکانہ یاد کر اے عارضی گھر چھوڑ کے اصلی ٹھکانہ اللہ تعالیٰ دی حمد و ثنا کو بعد لا محدود درود پاک صاحب الاولاق امام الانبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی پکیزہ ببرکت پاک بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد نہایت واجب الاحترام ذوی الاحترام علماء کرام ثناخان مصطفیٰ بالخصوص عالم نبیل فاضل جلیل زینت الحفاظ حضرت علامہ مولانا فقیر قاری عاشق حسین سلطانی صاحب زیدہ مجنوح جلوگر نے اور ماشاءاللہ نقیب محفل ادیب ملت عظیم استاد عظیم شاگرد میری مراد جناب بھائی محمد کاشف خضر کھچی صاحب ماشاءاللہ اللہ مزید برکت عطا فرمائے اور جناب زینت ثناخان میری مراد جناب بھائی محمد ناصر سلطانی صاحب اور بھائی علی مراد ماشاءاللہ گولڈوی میرا پیر بھائی بڑی حسین ثناخان میں اللہ مزید برکت عطا فرمائے اللہ اس بچے نو نیک بنائے اچھا کو آمین اور ماشاءاللہ قاضی صاحب جتنے سجن تشریف فرمانے بزرگ تشریف فرمانے نوجوان تشریف فرمانے بھائی علی یار صاحب اور بھائی علی صاحب جنہوں نے ماشاءاللہ اتنی محبت فرمائی ایس سردی ویچ ساڑھا ساتھ نبھایا اللہ مزید برکت عطا فرمائے عزت عطا فرمائے بانیان محفل بھائی محسن صاحب اور دیگر انہوں نے رفقاء بالخصوص جتنے اشتہار تے چھوٹے بچے نے اللہ انہوں بچیاں دی عمر دراز فرمائے سارے بانیان اللہ انہوں دا اہتمام انتظام قبول فرمائے تھاڑا میرا آنا بیٹھنا قبول فرمائے اے سردی ویچ عجبانا بڑا اوکھا ہے جے کو بھائی بیٹھا ہے تے وہ مدینے آلہ ہے اس سردی وچ بانا بڑا اوکھا ہے پر اس بہن اچھ کو گل لے تسی ایمیں نہیں بیٹھے کوئی ہے جڑا بہا کے بیٹھا ہے وہ آپ بھی بڑا کریم ہے الحمدللہ تے اسی کریمہ دی محفل اچھ بیٹھے ہیں تے ضرور انشاءاللہ تعالی فیض بھی ملے گا خیرات بھی ملے گی کیونکہ یہ بوہ ایسا ہے جڑا فقیر آ جاوے کدی واپس خالی جان دن دے ہی نہیں تو ماشاءاللہ اللہ تعالیٰ اہتمام انتظام قبول فرمائے بالخصوص جس مرحوم دے سالے سوا واسطے بھائی محسن دے والد مرحوم منظور حسین سالانہ برسی سالانہ ختم شریف دی محفل دا انعقاد ہے اللہ تعالیٰ اور جنہ دے اولاد نیک ہوئے وہ بھی قدیم ہوئے بولو ذرا مردے تے انہاں دن جنہ دے پیچھے ہومن کوئی نہ تے جنہ دے پیچھے ہون نہ پھر وہ مردے نہیں وہ مر کے بھی زندہ رہن دیں کدی ختم دی شکل ہے اور بولو کدی ختم دی شکل ہے تے کدی محفل دی شکل ہے تے کدی کسی حالج کدی کسی حالج اللہ تعالیٰ انہوں دے درجات کو بلند فرمائے تاہم بات شروع اے مہینہ ماہ رجب المرجب ان دی کوئی ایک فضیلت نہیں اس مہینے دی کوئی ایک فضیلت نہیں اس رجب دے مہینے نو اللہ دے نبی نے فرمایا کہ اللہ فرما رہا ہے کہ اے رجب میرا مہینہ ہے اے رجب دا جڑا چاند ہے نا آج جڑا چاند چل رہا ہے جڑا مہینہ چل رہا ہے اس مہینے نو اللہ فرمایا کہ اے رجب میرا مہینہ ہے اچھا میرا کیوں واقعہ ذرا توجہ نال سننا اس دے اندر ایک تے 13 رجب ہے تے ایک 27 رجب ہے تو یاد رکھیا ہے جیڑا 13 رجب ہے ایندہ بھی معراج ہے تے جیڑا 27 رجب ہے اوندہ بھی معراج ہے جی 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 سمجھنا ذرا یہ جیڑا 13 ہے وہ بھی معراج ہے 13 آلے دا معراج ہے اور جیڑا 27 ہے یہ بھی معراج ہے یاد رکھو
ایک محبوب نو ملن آیا ہے، ایک محبوب نو صد کے پیا ملدا ہے۔ تھوڑا جا ساتھ ہویا تو امید ہے انشاءاللہ تقریر ہو جائے گی، نہیں تو پھر 12 بجے اختتام ہو جائے گا، نہیں نہ ہو سکتا تو پھر ذرا میرا ساتھ دینا ہے بس۔ ایک اوئے جیڑا 13 رجب نو ملن آیا ہے اپنے محبوب نو، تے ایک اوئے جنو تلیاں چم کے جگوا کے اپنے محبوب نو صدیہ سکول۔ اور پھر ایک اور بھی معراج ہے جیڑا چشتیاں بے تاجدار دا معراج ہے۔ جی خواجہ ہند الولی سلطان الہند حضور خواجہ معین الدین چشتی اجمیری حسن سنجری علیہ رحمہ، اے او ہستی ہے جڑی ملن واسطے آپ ٹر گئے۔ الحمدللہ جس زاویے نال اس ماہ مبارک نو ویکھئے، اے ہر لحاظ نال ہر زاویے نال بڑا برکتاں والا ہے۔ جس شان اولیاء ویکھئے تے چشتیاں دا بے تاج بادشاہ، تے جی اگر ملائی دی نسبت نال ویکھئے تے پھر کل ایمان مولا علی علیہ السلام دی آمد۔ اچھا گل میں کہتی ہے کوئی بندے ڈر گئے ذرا اچھا کیا ہے سبحان اللہ۔ اور پھر 27 رجب جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا معراج دا سفر، اے سارے یاد رکھیا ہے کناں دا علی آونا سمجھچ نہیں امدہ، کناں نو محمد دا جانا سمجھچ نہیں امدہ۔ ذرا سمجھنا ذرا، او کناں دا علی دا آنا کسے دی سمجھچ نہیں امدہ، تے کسے دی سمجھچ محمد دا جانا سمجھچ نہیں آندہ۔ الحمدللہ سنیو تھانو مبارک ہوئے، ساڑی سمجھچ علی دا آنا بھی ہے، ساڑی سمجھچ محمد دا جانا۔ اور سنی ہوندہ ہی ہوئے۔ اچھا میں نا آئین ہکاری چھاننا لائے ہوئے، آجے تک اور 5 منٹ چھاننا لگنا، تے چھاننے تو بعد پھر اپنا آغاز ہو جاتا، پھر ذرا نا پھر ذرا ہی بندے کھلے کھلے ہو جیسے۔ نہیں سانوی پتہ ہے، آکھو سبحان اللہ۔ مایا تیسری جگہ تے آیا بیٹھا، آج دی ڈیٹ ہے 11 بجے دا گھروں نکلے ہوئے ہیں، تے ساڑھا تے ہر ٹائم دا سلسلہ ڈیوٹی یہ دے رہے ہیں، آکھو ذرا سبحان اللہ۔ کسے دا بیت اللہ وچ علی دا آنا سمجھچ نہیں، کسے دا بیت اللہ دے وچو محمد دا جانا سمجھچ نہیں۔ سنیا ہے جی سنیا ہے، کھچی صاحب توجہ نہ سنیا ہے بات۔ علی آیا ہے تے او بھی بیت اللہ وچ آیا ہے، جے محمد معراج تے گئے نہیں تے او بھی بیت اللہ دے وچو گئے نہیں۔ توجہ ایتے بھی دھیان کریا ہے۔ ہون علی دا آنا بیت اللہ وچ کوئی نہیں پیا مندہ، کوئی محمد دا بیت اللہ وچو جانا نہیں پیا مندہ، جبکہ قرآن بھی آندہ پیا محمد ایتھو ٹریا ہے، دیوار کعبے دی پی دستیے علی دی ماں ایتھو داخل ہوئی ہے۔ جی ہن تقاضا ہے اس مہینے دا میں بیان کرنا ہے ضرور، تے پھر سجنہ دا حکم بھی پورا کرنا ہے ضرور، تے تُساں سہن جانا ہے پتہ نہیں ضرور۔ اچھا کو سبحان اللہ، اللہ اکبر، دو میں گلیں ہی پوریاں ہو جانے۔ آنا لائے وقت جس وقت دا انتظار ایمان آلے انو خوشی دا ویلا، وہ کیڑا خوشی دا ویلا ہے جدو علی کعبے وچ آ رہے آئے، جیڑا کعبے وچ آیا ہے جنو محمد نے چایا ہے۔ یقیناً 12 بجے تسی اور کچھ نہ دیو، میں سبحان اللہ ہی دین دے رہا ہوں۔
یہ تھوڑی بڑی خیرات ہے جیڑے بندے سبحان اللہ آندے رسن گئے ہاں ہن نیٹ دا پیکج میں نہیں دے سکتا تھانوں البتہ مدینے والے دا پیکج اللہ کرے تھانوں مل جاوے مانگ لو انشاءاللہ تعالی اس محفل پاک وچ مل جائے گا تسی منگو گے ساڈے منگنے دیر ہے اللہ اکبر کون علی جیڑا اس مہینے وچ آیا ہے اللہ قرآن دے اندر ارشاد فرما رہا ہے انما وليكم الله ورسوله والذين يعملون الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون کوئی نہیں انہاں نوں راون دیو تو تسی ذرا محبت نال سن دے رہو آکھو ذرا سبحان اللہ ہاں ماحول بن جاوے تے میں دوں میں جس ٹائم نہیں ہو تو سبحان اللہ تھوڑی محبت ہے میں نہیں روکدا اے دوں جس ٹائم دا میں آیا اس ٹائم دا آکھن لگا محسن بھائی بند کرایا اج سانو دھونی دینی ہے میں جس ٹائم دا آیا اس ٹائم دھونی لیندا پیا اللہ اکبر نہیں سانو نہ جن نہ بھوت ہے اسی الحمدللہ بیٹھنا ہے تے ساڈے نیڑے نہ جن آمدن نہ بھوت آمدن کیونکہ زبان تے محمد دا ذکر ہے سینے وچ محمد دی محبت ہے الحمدللہ تے سینے وچ قرآن ہے پھر بھوت دا کی کہ ساڈے سامنے آ جاوے نہیں آ سکدا الحمدللہ اسے واسطے سنو ذرا اے کون ہے جیڑا کعبے وچ آیا ہے آکھو سبحان اللہ اے کون ہے جیڑا کعبے وچ آیا ہے اللہ اکبر جیندے چہرے دی زیارت عبادت میں حدیث پڑھ دے وہاں میرے نبی فرمایا النظر علی وجہ علی عبادہ وہ جگتے بڑے بڑے چہرے آلے آئے نے جگتے بڑے بڑے چہرے آئے نے کسے دے چہرے نو ویکھنا عبادت نہیں ہے اللہ اکبر میرے پاک نبی فرمایا النظر علی محمد نو تکتے عبادت ہے یہ علی نو تکتے عبادت ہے تسی آنکھو گے مولوی ویچ گل کیے پھر میں آنکھاں گا محمد بھی نور ہے علی بھی نور ہے نہیں سواد آیا میں غازی بھی سنانا ہے میں باپ دی شان بھی سنانی ہے پہلے میں سپرے پہ کرنا میں پہلے سپرے پہ کرنا کھچی صاحب کسے ملنگ گئے میں تو نہ آکھیا اور ساکھیا کہ پیو چنگا ہوئے جے پیو چنگا ہوئے اور ولی چنگا لگے دے جے پیو چنگا ہوئے تاں ولی چنگا لگے دے یہ ماں چنگی ہوئے علی چنگا ہاں جی میں آنا پردہ ضرور آجے کئی بندے ہیں جڑے علی دے ناتے ہیں جے بھی بکل ماری جی ایتھے بھی بکل ہے تو مر بکل کھل نہیں کدوں میں تھاڑی ہوئے سون کسے عاشق ہے میں تو نہیں آخیا جے پیو چنگا ہوئے تاں ولی چنگا جے پیو چنگا ہوئے تاں ولی چنگا لگے دے جے پیو چنگا ہوئے ولی چنگا لگے دے یہ ماں چنگی ہوئے علی چنگا جڑا بندہ علی دے نات نہ بولے جا کے ماں دیا قدمہ وچ بائے جاوے تے آکھے اماں میرا قصور کیے
جدو علی دا نا آندا ہے میرا منہ بند ہو جاندا ہے کیونکہ میرے پاک نبی فرمایا علی دا ذکر عبادت علی دا ذکر علی دا ذکر علی دا ذکر عبادت علی دا ذکر عبادت تے پھر عبادت بھی ایسی کہ تیری بخشش دا ذریعہ اللہ اکبر پوچھی میرا قصور کیے مینو علی دا ذکر چنگا نہیں لگدا مینو علی دا نا چنگا نہیں لگدا میرے نبی فرمایا اور میرے صحابہ جی آقا فرمایا میں تھن مومن تے منافق دی ونڈ دس دیا سونے ونڈ کیے فرمایا علی دا ذکر کر لینا علی دا ذکر کر لینا علی دا ذکر چھیڑ لینا یا رسول اللہ پھر فرمایا علی علی کرنا یہ اگر چہرہ مسکرا پوے چہرہ پھول وانگو کھڑ جاوے فرمایا اے مومن دی علامت یہ چہرے تے 12 وج جانے منافق دی علامت جیندے منہ تے 13 وج جاویں آکھو سبحان اللہ 12 تمڑ وج دے ہی ہیں سبحان اللہ جیڑے نہیں وج دے آکھو سبحان اللہ سبحان اللہ اوہ سجنہ علی دا ذکر کوئی عام نہیں علی دا ذکر بھی پاک اچھا سبحان اللہ سبحان اللہ علی دا ہاں علی پاک ہے تو ذکر پاک علی پاک اے سارا گھرانہ پاک بے شک اے سارا گھرانہ ہی پاک ہے بولو سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر اے سارا ٹبری پاک اے سارا ویڑائی پاک اے سارا کمبئی پاک اللہ اکبر جیڑا جیڑا محمد دے نال لگدا گیا او پاک جنو محمد اپنا آخدا رہا او کتنا پاک ذرا ایک آری ہونا کھملو کہیں سنگی بیٹھے آہے کو اباسی جیڑی ہے نا دا بندے لے جاندے حضرات اے اباسی ایسی نحوست ہے کہ ایک بندے نو آوے تے نال دا بندے لپیٹ چلائے لیندی ہاں اس واسطے اباسیاں تو بچو تے ایک واری سبحان اللہ اچھا کھو ہاں اللہ اکبر علی علی کرنا کوئی سوکھا کام نہیں اے حلالیاں دا کام میں ہر بندہ کاری نہیں سکدا تے جیڑا کردہ ہے رب محمد دی قسم ہے او جنتی ہے او کیے اللہ یار صاحب او کیے او جنتی آدم چشتی ہے میں تنی آنکھیں اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ اے تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اللہ اکبر جس بندے دی زبان تے علی علی آ جاوے سمجھ لے اے حلالی اس واسطے اس مہینے وچے ذکر بھی بڑا ضروری ہے لوگاں نو پتہ لگے کہ اے مہینہ میں علی المرتضیٰ دی ولادت دا ہے محسن بھائی آنا جانا مکا نہیں تے ساڑھے جہان کا پتہ کوئی نو لگنا ہاں پھر مہربانی فرما ذرا ماشاءاللہ توجہ ہے سجنہ دی آجے تے تسی علی پہ سن دے ہو تے علی نبوت دے شہر دا دروازہ حق سبحان اللہ
حاجی صاحب علی دروازہ ہے تے دروازے چو داخل ہو کے حجے محمد دے بوئے تے جانا ہے تے پھر محمد کو لو پوچھنا ہے سونے باپ دی شان کی بیان کر گے پھر جو حضور فرمان گے باپ دی شان چو بیان کرا گے ایدو میرا ایک چھوٹا ویر کاننے چپیان دا کہ کاری صاحب تو ساں آج ماں دی شان ہے بندہ اتے بیٹھا مطا کو کہ مولوی اپنے کو ماری جاندہ میں جس ٹائم دایا میں فرمائشیں سندہ پہ ہونا ماں دی شان بھی پڑھنی ہے کیونکہ آج کل بندے ماں پہ انہوں بڑا تنگ کر دیں تین دے بے شک بھی کوئی نہیں انہوں کرنا ہے تے انہوں دا حق بھی بندہ ہے نہیں مہربانی فرماؤ میں ایک پڑھا آج کل دے نوجوانہ چلو کوئی نہیں جی اے حق بھی بنندہ ہے ویسے جیڑی کار ماں پہ اولاد نل کیتی ہے انہاں دے انہاں حق بنندہ ہے انہاں میں گھسون لگ گئے رینج تو نہیں ہو گئے آئے بھی کیا ہے علی مراد کھڑا میں ایس کوئی نہیں مارنا ماں پہ بھلے اس کیوں نہیں مارنا ایس تو نہیں مارنا کہ سائیاں انہوں قرآن میں پڑھایا ہے تے محمد دا فرمان میں پڑھایا ہے آمین واخر دعوانا مہربانی کرو یار نہ تنگ کرو میں اللہ آکھو ذرا سبحان اللہ آئے موڑا جی تی مووی ہے میں سمجھ لیں توجہ ذرا انہاں دی وجہ کی ہے کہ آج ساڑھے ہر کام میں بے ادبی ہے عاشق صاحب ادب والی کتاب تے ہم پڑھی کائی نہیں تے جی اگر وہ کدی دو لینا پڑھی ہوں دیاں تے آئے حالت ویکھیے نہ اور پھر بے ادبی اتنی آ گئی کہ ماں باپ نو بھی ہوش نہ رہا کہ اساں اپنی اولاد نو ادب سکھانا ہا کسی ادب والے سکول اچ پانا ہا جی تے کچھ سکولہ آلے ہیں پتہ کی کیتا ہے اونا ادب دی کلاس دی بجائے بچیاں نو نچن دلا چڑے ایمیں گل ہے سال بعد چھوڑی پہیاں نچ دیاں سال بعد چھوار جناب پینٹ شرٹ پا کے جا رہے ہیں کی آج فینگ شین نے ہیں تو ماں پہ چھو دا ٹین شین نے گھر دے ٹکر بھی نہ لبن کی یہ جی سن فوجی وردی لائے دے تے بچیاں دیاں آج تے ایسا انجو ہو کے جانا ہے کہ پتہ لگے کہ مسلمانہ دیاں دھیاں نہیں ہیں تے موڑ جدو مردن گسون وڈیاں ہو کے تے دھی زیر تے اطلاع نہیں کر دی مڑ ماں بھی روندی ہے تے پیو بھی روندہ ہے آئے کی کر بیٹھے اے تھوڑا علاج ہے اے تھوڑا کی ہے اے تھوڑا علاج ہے او بوٹا جی ہو جائے لگنا ہے نا او جی ہی ہونا ہے نا او جی ہو جائے بوٹا لسائیں پھال بھی تو او جی ہی ہونا ہے نا یہ ہونا بندہ تمہیں گڑے تے آکھے میں خربوزے چال ہوں او تمہیں گاڑ کے خربوزے ملنے او کیویں ناصر چشتی فرمایا انہا ٹھوٹ خربوزے کھانے جنہ تمہیں گڑے ہوئے انہا نو کی شرم آنا ناک جی ناندے وڈے ہوئے نہیں بھائی جدو اساں گڑنے ہی تمہیں تے پھر حاصل بھی تمہیں ہی ہونے تے جی اگر کدی کسی مدرسے ویچ ڈانس دا پروگرام ویکھیا نے کدی کسی مدرسے ویچ بھی ہو جیا ڈیزائن ویکھیا نے اور سجنہ خدا واسطے میں تے یرز کرساں اے علی بھی سن تے ماں باپ دی شان بھی سن سمجھ لے کہ علی دے دروازے چو اسی آگے نبوت دے شہر اندر آکھو سبحان اللہ پھر اگے لے چلیے سجنہ دی آرزو پوری کر دے جائیے وقت تھوڑا ہے میں عرض کر رہے ہیں یہ اگر چاہنا ہے کہ اولاد نیک ہو جاوے تے پھر آجا چوکھٹ زہرات یہ چاہنا ہے اولاد چنگی بن جائے تے پھر آجا چوکھٹ زہرات تے پڑھ زہرا دی سیرت نو تے پوچھ سیدہ زہرا کو لو کہ حسن کی میں پالے آئی حسین کی میں پالے آئی آئے پردے دے اندر میری ماما بہنا بچیاں تشریف فرمانے ایڈی ویڈیائی علا خطیب میں نہیں کہ میں روز کے ٹور پما تے ہماؤں کا دموڑ ہے ہی میرا اپنا چاکنا با میں 2 سالہ بعد آؤں
اللہ اکبر چک تو میرا ہی ہے کیونکہ محبت اتنی تسی کر دے ہو تو میں عرضے کر رہے ہیں کہ تینوں چوکھٹ زہرات ہی آنا پینا ہے تے او تو آ کے خیرات منگ تے پوچھ سیدہ کولوں حسن کیویں پالے آئی حسین کیویں پالے آئی زینب کیویں پالی آئی جیڑی کربلا تو شام تک چل دی گئی ہے پر سر تو اتلا نہیں سلمن دیتا اگے بھی دشمن پچھے بھی دشمن تے قید دشمنہ دی وچ زینب کیویں پالی ہے زہرا بی بی دس تے پھر سیدہ مخدومہ کائنات تو پوچھتے تھانو دسے گی کہ میں زینب نو کیویں پالے ہے زینب نو کیویں پالے ہے میں ہن ایک ایک گل کرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو لو پوچھو سونیا تسا زہرا نو کیویں پالے ہے تے زہرا کو لو پوچھو تسا حسن حسین کیویں پالے ہے زینب کیویں پالی ہے اوے جدوں جھولی وچی لوریاں قرآن دیاں ہومن جدوں جھولی وچی لوریاں قرآن دیاں ہومن تے پھر وڈیاں ہو کے قرآن ہی پڑھنا پھر وڈیاں ہو کے انہاں قرآن ہی پڑھنا تے جدو ماں دی جولی ویچی لوریاں گانا دی گانیاں دیاں ہومن واہیاتیاں دیاں ہومن تے پھر وڈے ہو کے انہاں تھانو تھپڑی مارنن پھر انہاں تھانو تلیاں تے نہیں چانا تے سجنوں آنکھیں لگ جاؤ آج بھی وقت ہے نوجوان خیال کر جا سمجھ جا ماں کوئی عام رشتہ نہیں ماں اللہ نے عطا کی تھی او نعمت ہی جن دے قدمہ وچ اللہ نے جنت رکھ چھڑی تے باپ او نعمت ہے جنہوں دھکے دیتے جا رہے ہیں جنہوں ذلیل کیتا جا رہے ہیں سن لو خدا دی قسم ہے جیڑی جنت دے پیچھے اسی نس رہے ہیں اللہ نے جنت ماں دے قدمہ وچ رکھی اللہ اکبر تے جنت دا دروازہ باپ ہے وہ سجنہ دے جنت وچ جانائی ماں بھی خوش کر لے باپ بھی خوش کر لے ماں خوش ہو گئی باپ خوش ہو گیا باپ دی رضا خدا دی رضا اللہ اکبر میں عرض کر رہے ہیں جے باپ راضی قاری عاشق سافر خدا راضی ہے یہ خدا راضی ہے محمد مصطفیٰ راضی ہے نعرہ مراد اللہ اکبر کوئی نہیں کہتے پیا چلو چلو اے پھر آ جائے گا جدو دس دئیے تو میں عرض کر رہے ہیں سجنہ اے عظمت والدین عنوان بڑا وسیع ہے تو ایک بات عرض کروں گا پھر اگے چلنے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق اہل سنت ایک سردی ہے پھر مصروفیت بڑی ہے ناراض نہیں ہونا تو باپ دی شان دے اندر ایک حدیث مبارکہ سنو کریم آقا علیہ السلام دے کول ایک شخص آیا ہر بندہ دل دی تختی تے حدیث لکھ کے لے جائے تحفہ گفٹ تے ثواب تے اے میری ماما بہنا ذرا چپ کریا ڈسٹرب نہ کرو مینوں تے جی اگر محفل پاک کسی جتی پاک بیٹھا تو مہربانی کر کے جتی لا چھڑے میں کافی دیر دا محسوس کر رہے ہیں کہ کی معاملات ہیں کو جو ہے اس طرح دے معاملات اے جتی پتر لا چھڑے اے بے ادبی ہے بڑی وڈی ذکر مصطفیٰ دی بے ادبی ہے تے پھر وہ سکون مینوں نہیں مل رہا پڑھن دا مینوں نہیں سکون آ رہا جتیاں لا دیو نہیں چکیاں جاندیاں اللہ کرسی نہ کچھ ایسی سرکار دے ذکر دی محفل سنے نہ نے ایکڑیاں جتیاں چاویں آئے ماشاءاللہ مہربانی فرماؤ حدیث سنو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے کو ایک نوجوان آیا بھائی اللہ یار صاحب قاری عاشق حسین سلطانی صاحب حضور دی بارگاہ وچ ایک نوجوان صحابی رسول آکے عرض کرتا ہے سونیا میرے واسطے دعا کر چھڑو اے ہونا محسن نکل میں پوچھتا نا جدو آج ویڑے وچ پیو نظر نو آندہ تے سنا کی حال ہے تیرے ویڑے دا
سنو حضور دی بارگاہ وچ اے بزرگ نوجوان ساتھی سارے صحابی رسول آ کے عرض کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے واسطے دعا کرو. قاری عاشق صاحب جن دے واسطے محمد دعا کر چھکے, جن دے واسطے محمد رسول اللہ دعا کر چھکے ہون انہوں کسے دی دعا دی لوڑ ہے. پر وہ شخص آیا حضور دی بارگاہ میں چاہ کے عرض کرتا ہے یا رسول اللہ میرے واسطے دعا فرماؤ. اللہ اکبر. حضور فرمایا کی چاہنا کیے گل کیے. تسی سمجھ سے شاید مولوی پیسے ہیں تا بکھا ہے یار سب مہربانی کرو. چاندے کیو یا رسول اللہ میں جیڑا کام کرتا میں کامیاب نہیں ہوندا, میں فیل ہو جانا, میں ناکام ہو جانا, میں گھاٹا ہو جاندہ ہے. میرے واسطے تسی دعا کرو کہ اللہ میں کام میں نفع دے وے, میرا کام چنگا چل پوے. تے حضور فرمایا تیرا پیو زندہ ہے؟ نہیں سمجھے تسی. تیرا باپ زندہ ہے؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندہ ہے. اللہ دے نبی فرمایا میں صرف تینوں تا نہیں ویکھنا کہ تیرے واسطے دعا کر چھٹا, میری امت او بھی ہونی ہے کہ جدو ظاہری طور تے میں نہیں ہونا, ظاہری طور تے جدو میں نہیں ہونا. تے فرمایا تیرا باپ زندہ ہے؟ عرض کیتی یا رسول اللہ زندہ ہے. اللہ دے نبی فرمایا جا اپنے باپ دے کول, میں محمد دا پیغام دے انہوں. اوے آج ماں پہ انہوں دھکے دیں دے ہو تے محمد آندہ پہ آج دعا لینی نے تے ماں پہ کل جاؤ. کتھے جاؤ کتھے جاؤ؟ ماں باپ کو لون جن دے واسطے رسول دعا کر چھٹے انہوں کسے دی دعا دی لوڑ دیں. پر میرے نبی نے دعا نہیں فرمائی. فرمایا جا باپ دے کول تے باپ دے قدمانو ہاتھ لا. تو زیاک سمولوی کام ڈاڈا پہ دسنا ہے. باپ دے قدمانو ہاتھ لا کے باپ نو کہے کہ میرے واسطے دعا کرو تے دعا باپ کرے ہاتھ چک لوے. بار گئے خدا ویچ ہاتھ باپ دے ہوئے, دعا باپ پیا کردائے ہوئے تے دعا پتر واسطے ہو رہی ہوئے. میرے نبی فرمایا باپ نو کہہ دینی تیرا نام لے کے دعا کرے. سونے دعا قبول کدوئے ہوئے گی. میری سرکار فرمایا تیرے باپ دے ہاتھ تھلے آن تو پہلا پہلا اللہ تیرے باپ دی دعا تیرے حق وچ قبول کر لوے گا. پھر باپ ہوئے بڑھا بھائی اللہ یار سا باپ ہوئے ضعیف العمر والوں من چٹے ہاتھوں من کم دے. اللہ اکبر. پھر تصور دی دنیا جبے کے سوچنا جدو چٹی داڑی آلا باپ کم دیا ہویا ہتھانال ہاتھ چوکے آنے یا اللہ میری ضعیفی والوی ویخ, میرے بڑھاپے والوی ویخ. یا اللہ تینوں تیرے محبوب دا واسطہ ہے, تینوں تیرے یار دا واسطہ ہے. میرے پتر دا کم چلا دے. میرے نبی فرمایا باپ دے منہ گل نکلن دی دیرے ہاتھ زمین تے آن دی دیرے اللہ دعا قبول کر لیندہ ہے. قاری عاشق صاحب آج دا محول کیے ساری زندگی مانو بھی کوٹ تے پیو نو بھی کوٹ تے مانو بھی ذلیل کر تے باپ نو بھی ذلیل کر. جدو باپ بھی ذلیل ہو کے مر جاوے, جدو ماں بھی تنگ ہو کے لوکاں دے بویاں تے گزارا کر کر کے مر جاوے. پھر پچھلی عمرہ پتر ٹر پہندہ تویز لین واسطے, پیر جی میرے واسطے تویز دے دیو, مرشد میرے واسطے رکھاں دے دیو. میرا کم نہیں پیا چل دا, کم
چلے کیویں ماں نو ذلیل کردا رہا ہے او تو تے تھے دی گل کرنا ہے رب محمد دی قسم ہے کہ نہ ماں باپ نو ذلیل کیتا ہوئے کہ نہ ماں باپ نو تنگ کیتا ہوئے او پاکستان دا کوئی دربار تے دربار نکلے کدی مدینے بھی ٹر جاوے اتھو بھی خالی آوے گا مکے ٹر جاوے اتھو بھی خالی آوے گا ان دی وجہ کیے جن دعا دینی سی انہوں رواندار انہوں نے رواندار جنہ دیاں دعاواں نال تو کرنا جنہ دیاں دعاواں نال تو کامیاب ہونا آکھو سبحان اللہ جنہ دیاں دعاواں نال تو کامیاب ہونا سی او چلے گئے نہیں ان مار ٹکرا پھر کدی ایڈے ویکھے تے پھر نظر تو نہیں نہ آنا ٹور گئے سجن کدی دس دن اے تو انہوں کو لو پوچھو نا جنہ دے ٹور گئے میاں صاحب نے نقشہ پیش کیتا تے آپ فرماندے نے باپ مرے اللہ یار صاحب باپ مرے او سر ننگا کنڈ خالی ماوا باجے محمد بخشا ات کون کرے رکھوالی ماوا باجے محمد بخشا کون کرے رکھوالی میاں دا فرمانے نے بھائی بھائیان دے اے بھائی بھائیان دے اے بھائی بھائیان دے اے دردی ہو محمد دے ماں ٹھنڈی آچھا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری انہیں سٹیج کے دیں چولے دے نال ہی بنایا بھلا انہیں دمی مولوی کے دیں نہ پڑے آکھو سبحان اللہ جزاک اللہ یار ہاتھ چجوڑو انہوں نے میری تاگامی آیت نہیں بھئی آج ہی پڑھنا ہے اجے مہینہ رجب دا ہونا شروع ہویا ہے تو روزانہ دی ڈیوٹی ہے 2 3 آکھو ذرا سبحان اللہ تو میں عرض کر رہے ہیں سجنوں کہ مکے بھی ٹر جاویں نا تے ماں پیو دا بے ادب تے گستاخ ہے نا خدا دی قسم ہے اے نوجوان جتنے بیٹھے ہو جے اگر ماں پیو زندہ ہی نہیں تے سب تو بڑی دعا دیون والا تحفہ ماں تے باپ ہی نہیں انہاں دی خدمت کرو انہاں دے قدماں چ بیٹھ جاؤ جے عزت چاہندے ہو دنیا دی تے ماں پیو دے قدماں چ لپنی نہیں جے شہرت چاہندے ہو تے پھر ماں پیو دے قدماں چ لپنی نہیں جے مال چاہندے ہو کہ اللہ رزق وچ برکت دے چھڈے تے او بھی ماں پیو دے قدماں وچ لپنے ورنہ تو جا کے کعبے دا حج بھی کرنا تے خالی آٹا مالک بن دینار اللہ دا ولی ہویا کو ذرا سبحان اللہ یہ تواڈی طبیعت بن گئی تے پھر اگے تقریر چلدی رہے گی محسن بھائی
اترو تو پھر انہوں نے آئی جاندے جنہ دے سجن بھی چھڑ جاویں اللہ انہوں نے بخشش فرمائے اکھو آمین حضرت مالک بن دینار ایک اللہ دے ولی ہوئے ان نانا 60 حج پیدل کیتے ہوئے کتنے 60 حج جہاز تے نہیں پیدل ٹور کے پیدل ٹور کے 60 حج ہماؤں کے والے ہو ایک حجی ہو جاوے عمرہ کر کے آ جاوے انہوں کنجنا اوکھا ہاں سارا تھیں ٹورے ہوندہ حجی ہو رہا ہونا ساؤں تو چاہ تے بامے کوڑی چچا حج کیتے چاہ صحیح بامے کوڑی پھاک اللہ اکبر حجیاں ساؤں واسطے نہیں ہوندیاں حجیاں گناہ بخشاون واسطے ہوندیاں اللہ اکبر 60 حج جزاک اللہ جی جزاک اللہ میں پھر پٹڑی لے جیسا گیا میں نے ذرا ٹرن دے ہوئے ڈسٹرب نہ کرو او نا 60 حج کیتے ایک حج تے نا حضرت مالک بن دینار فرماندے میں بڑا رش ویکھیا بڑی ملکی ویکھی بڑی دنیا بیت اللہ شریف وچ ویکھی مینا وچ بڑی ملکی مدلفہ وچ بڑی ملکی بڑے لوگ ویکھے تے آپ نہ راتی نہ سمجھ لگے نا عاشق صاحب خیال کر دیں کہ ایت کی کسے دا بھی حج نہ منظور نہیں ہویا ہونا ساریاں دے حج قبول ہو گئے ہوئے اچھا بابے بامے نہ سنیں تیا نوجوان کالیاں داڑیاں آلے کالیاں والا آلے جنہ دا ماں پیو زندہ ہے انہوں نے ہاتھ جوڑ کے سناؤں جی اللہ کرے پچھلی راتی آئے گل میری سمجھے چاہ جانے تھا گمی کسے دی ماں روندی نہ نظر آوے گی کسے دا باپ ٹھڈے لیندہ نظر نہیں آوے گا کسے دا باپ کھوتی پھد کے سڑک تے پچھلے پارے ٹردہ نظر نہ اس ساڑھے بندے آپ لٹھا پا کے چاو کچھ کھلتے اندن تے ابا کی دے گئی وہ پٹھے لین گیا لانت تیرے اتنے کھلو من کر رینج ہو جاؤ آکے نا لانت تیرے اڈے ہوئے تے میں نا آئے بچہ نہ لے اللہ دی قسم میں ایسی گئے کہ محفل تے میں جگہ اندر نہ نہیں لیندہ میں بابا ویکھیا سا راہ پوچھنا قاری صاحب ایمیں گا خدا دی قسم میں بابا ویکھیا اللہ یار بھائی اون دیاں لتاں نان کام کر دیاں او اینج بیٹھو یا تھلے تے لتاں ہوں دیاں لمیاں این کر کے پٹھے پہ وٹدا اون دے کلو بیٹھیا نہیں جا رہا لمحہ پہ ہویا ہے وائی ویچ تے لانت نہیں ہو جی اولاد تے جنہاں نو کھوا کے جوان کیتا ہے تے آج بڑھاپا ماں باپ تے آیا تے وہ ذلیل ہے تے پھر سمجھ لے سجنا تو بھی ذلیل ہونا ہی تو بھی تنگ ہونا ہی مالک بن دینار فرماندن شام دا ٹائم ہویا عشاء دی نماز پڑھی تے میں جا کے سون لگا توجہ تے سون لگیا نا بستر تے میں نو خیال آیا مالکہ جتنی ملکی آنا اے نصاریاں دے حج قبول ہو گئے ہونے ایت کی کسے دا حج نہ منظور نہیں ہویا ہونا یہ گل سوچ دے سون گئے تے خواب اچ کسے آکھیا مالک ساریاں دے حج قبول ہو گئے نہیں ایک بندے تو علاوہ ایک بندے تو علی بھائی ایک بندے تو علاوہ ساریاں دے حج قبول ہو گئے نہیں مالک بن دینار فرماندے نے میں دسن والے کول پوچھیا او ایک جیڑا ہے او کون ہے اس آواز دے کے آکھیا اوندا نام ہارون بلخی ہے بلخ دے رہن والے اوندا حج نہیں قبول ہویا حضرت مالک بن دینار صبح اٹھے ڈھڈ دے تلاش کردے بلخ دے قبیلے چاہے انہاں کول پوچھیا تہاڈا ہارون کیڑا ہے انہاں کیا ہے صحیح پرو پہاڑ وچ مسلح بچھایا ہویا نہیں سمجھے او بندیاں چ نہیں رہندا او ساڈے وچ نہیں رہندا او غار وچ مسلح بچھایا اوتھے بیٹھا ہے تے ساری رات نفلاں پڑھدا ہے سارا دن روزہ رکھدا ہے ایس پچھلی رات بمنا لے او سجنوں گل پلے بن کے لے جانا خدا واسطے پچھلی رات ساری رات نوافل اور سارا دن روزے وچ
تے حضرت مالک بن دینار فرماندے نے میں اور پریشان ہو گیا بھی ایڈا عبادت گزار تے حج مڑ نہیں قبول ہویا. ایڈا عبادت گزار کے ساری رات نوافل سارا دن روزہ تے حج مڑ ویلا. آپ نے فرمایا وہ ہے کہ نہ کیا غار ہے مالک بن دینار نہ خرامہ ہولی ہولی پہنچے ہوتے تے جا کے اچھا جے سلام لے السلام علیکم. وہ وگو جڑا وچ غار وچ بیٹھا نہ اسا کہ وعلیکم السلام مالک بن دینار آ گئے. وہ مالک بن دینار آ گئے. مالک بن دینار اور پریشان ہو گیا بھئی ملاقات بھی پہلی جان پہچان بھی کوئی نہیں انہوں میرا نام کہاں دس چھڑے انہوں پتہ کی میں لگ گیا کہ میں مالک بن دینار سمجھن والے سمجھ رہے ہیں اللہ سلامت رکھے. او نا کول بیٹھے بڑے پریشان آنتے اگو آندہ ہے پریشان کیوں ہو ایو ہی نہیں آکھنا ہے کہ میرا حج کوئی نہیں قبول ہویا. او مالک بن دینار اور پریشان ہو گئے بھئی یہ خواب تے میں ویکھیا تے اپنے بستر تے ویکھیا تے اپنے کمرے چ ویکھیا تے انہوں کی میں پتا ہے کہ میں یہ گل دسن آیا. آپ فرمایا دس کی کیتے دسن تیوں آیا ہو سکے کوئی پہلی حج میں انہوں 24 حجیاں ہو گئی ہیں نہیں ہر حج تے کوئی نہ کوئی سنیہ دے جاندہ کہ تیرا حج کوئی نہ قبول ہویا تیرا حج کوئی نہ قبول ہویا. حضرت مالک بن دینار فرماندے نے دس کیتا کیے تیرے کلو ہویا کیے کہن لگا جے دسیا تو میں نو مارے گا نہیں دسنا. آپ نے فرمایا دستے صحیح کوئی حال تلاش کر لوانگے. کہن لگا پھر سن میں جوان سی اللہ نے میں نو مال دیتا اللہ نے میں نو شکل دیتی صورت دیتی مال دیتا دولت دیتی زر دیتی. میں دولت دے نشے وچ آیا میں شراب پین لگ پیا جی میں آج دے نوجوان شگلی دے اندر شراب تے لگ جانے نے شادی ہوئے تے تاد شراب مہندی ہوئے تے تاد شراب سال گرائے ہوئے تے تاد شراب ہر جناب پارٹی دے اندر شراب. اللہ اکبر کہنے لگا میں جوان ہویا مال بھی بڑا میرے بیلی بن گئے بھیڑے جدو بھیڑے ہو جان بیلی بندہ بھی بھیڑا ہو جاتا جدو یار ایمیں گل نا عاشق صاحب جدو یار بھیڑے ہوئے جدو صحبت گندی ہوئے جدو یار گندے ہوئے جدو اٹھنا بیٹھنا گندیاں دے نال ہوئے میاں صاحب ایویں تے نہیں فرمایا برے بندے دی اے صحبت یار کنج بئیے تے چنگا پہ ہزارہ کپڑے بھاوے او کنج بئیے تے یارو چنگا پہ ہزارہ کہنا یار بھیڑے بن گئے. ماشاءاللہ ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھکے ہو سارے تھکے ہو ماشاءاللہ اللہ تعالیٰ سلامت رکھے. آپ فرماندے نے میں پوچھیا کیتا کی یہ کہنے لگا جوانی وچ لگ گیا شراب تے گل ضائع نہ ہو جاوے جوانی وچ لگ گیا شراب تے نوجوان توجہ جوانی وچ لگ گیا شراب تے ایک دن یاران دے نال شام نو شراب پی لئی شراب دے نشے وچ گھر آیا
मां दरवाजे में तंदूर बनाया हुआ सी शाम दे टाइम उन्हें तंदूर गरम करने वास्ते अग बड़ी बाली मैं नशे में जा रहा मां दी नजर पै गई मां कोलू वेखिया न गया मां अगू आके कहन लगी वे पुत्रा शराब क्यों पीती आ कहने लगा इतनी गल मां ने कीती मैं नशे विच सी गुस्सा आया मैं मां दे चेहरे ते थप्पड़ मारिया मां बुढ़ी तंदूर च डिग पई जदों मां तंदूर च डिगी अग लग गई मां जल गई ओथे ही फौत हो गई लोकां मैनू कमरे विच बंद कर दिता अल्लाह अकबर सारी रात मैं कमरे विच बंद रहा जदों सुबह दे टाइम अख खुली अल्लाह अकबर मैं हैरान होया वेखिया मेरी बेगम जा रही है मैं पूछया किथे जा रही है कहने लगी मैं तेरे कोल कोई नहीं रहना कहने लगा क्यों नहीं हो रहना कहने लगी जिन्हें मां मार छड़ी है ओंदे ते इतबार कोई नहीं मैं भी जा रही हाँ अल्लाह अकबर कहने लगा ओदो दियां माफियां पिया मंगना वा अल्लाह अकबर हज भी कीती जा रहा उमरा भी कीती जा रहा अल्लाह नू राजी करन दी कोशिश विच पर अल्लाह नाराज है मालिक बिन दिनार कहने लगा मैं उठ के चेहरे ते थप्पड़ मारिया एडा वड्डा जुल्म कीता आई मां दा बेअदब अल्लाह तेनू माफ कोई नहीं करना मालिक बिन दिनार कहने ने मैं घर आया सुता अख लगी सोना आप आ गया हुजूर आप आ गए सजनों जिन्ना मां प्यो नू मारिया होवे ना उन्हां दी टाकी मक्के भी जाके कोई नहीं लगनी जिन्ना मां प्यो नू जलील कीता होवे उन्हां सुख मक्के जाके भी नहीं लेना उन्हां ते रब उत्थे भी नहीं मनना ते जिन्ना मां प्यो मनाया होवे खुदा दी कसम है फिर मां प्यो नू राजी कीता होवे ते दिल विच इश्क मुस्तफा दी शमा जल्दी होवे आखो सुभान अल्लाह आ गया ये साडी शफकत है जी आखो सुभान अल्लाह मां बाप दा अदब वाला होवे ते दिल अंदर शमा जल्दी होवे खुदा दी कसम है मुड़ मक्के जावे या ना जावे भावे जेल च होवे मोहम्मद उथे भी मिलण आ जांदा है सुभान अल्लाह ओ एक हुंदा टच मौलवी तुस आज मैनू टच ही बना छड़े मैनू हुण टच पाने पे औखे हुंदे अच्छा जी मैं ते अगा जाऊंगा पर साडी मर्जी है मोहब्बत आखो सुभान अल्लाह मालिक बिन दिनार कहंदा मेरी अख लगी ख्वाब अंदर हुजूर आ गए आखो सुभान अल्लाह जिन्ना आख्या शाला थोड़े ख्वाब विच भी सोना आ जावे फरमांदे ने अख लगी हुजूर आ गए मियां साहब फरमांदे ने सुपने दे विच सुपने दे विच माही मिले ते मैं गल विच पा लिया बावा डर दी मारी अख ना खोला किथे फिर विछड़े ना जावा डर दी मारी अख ना खोला किथे फिर विछड़े सरकार ख्वाब जाके फरमाया मालिक मेरे उम्मती नू तू भी चंड मार आया
قاری صاحب جی اگر اس عشق وچ بیٹھے ہوندے تے تڑپنا گل ایڈی آ حضور پتہ ہے آکے مالک نو کی فرمایا حضور فرمایا مالک تو بھی میرے امتی نو چاٹ مارا ہے وہ اگے تھوڑا روندا ہے آئے آئے واہ میرے کریم نبی واہ میرے لجپال نبی واہ امت دا غمخار نبی مالک تو بھی میرے امتی نو چانڈ مارا ہے سانو آج ڈریندن قبر سپ آ جانے بٹھو میں آ جانے جیڑے امتی نو چانڈ نہیں پیا برداشت کردہ او امتی دی قبر بٹھو آ کے میں برداشت کر لے جی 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 مہربانی جزاک اللہ جی تُسی نکتے لوانا لے آج موڑے چنے تُسا میرا محول ویسے میرا جی میں ارادہ ہوئی تقریر تُسا نہیں کرن دیتی پر تُسا اپنی مرضی نل کرا لئیے سجنوں سن لو جیڑا محمد امتی دی چہرے تے چانڈ نہیں برداشت کردہ او امتی دی قبر اچ ساپ تے وچھو تے بٹھو میں تے پھلانے تے ڈمکانے اے انہاں دی کنا قبران چونی ہیں ساڑی قبر اچ تا یا محمد ہونا ہے تے یا علی ہونا ہے ساڑی قبر کوئی نکھسمیاں دی قبر ہے اے محمد دے نوکران دی قبر ہے تے محمد دے نوکران دی قبر کوئی عام نہیں ہوندی او جسم تے جسم رہ گیا محمد دے غلامہ دا تے کفن میلا نہیں ہوندا تے کسی ایویں تے نہیں آکھیا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا محمد کے غلاموں کا کفن میلا میری سرکار فرمایا مالک تو بھی چاند مار آیا ہے عرض کی تیلا جی پالا چاٹ ہمارام تکی کرام ان مانو مارے ہیں حضور فرمایا صبح جامی انہوں واقعی تے میں محمد انہوں سلام دے میں آکھا سبحان اللہ مزہ نہیں آیا تھوڑی سبحان اللہ دا میں انہوں اگے تا مکاؤ آم پر مرکاری صاحب دے مہربانی انہوں مڑ پیشاں لا چھڑے اللہ اکبر جدو ہی ہو جائے حالی بیٹھے ہیں میں نے پھر پاڑے کدوں ہونے گئے اللہم صلی اللہ محمد توجہ در ایسا جنہوں آپ نے فرمایا میرا سلام آکھی تو جا کے انہوں آکھی رتنا تھوڑا کر کل قیامت آلے دیں تیری ماں دی وجہ تو تیری بخشش ہو جائے سے اگو مالک بن دینار حضور دی بارگاہ چال کی تھی یا رسول اللہ اس تمانو مارے ہوئے ہیں ماما میں بیٹھی ہیں نا پرا انہاں جتنا بھی مار لمن اندرو بد دعا نہیں دیں دی ماں جو ہندی ہے نا اے اندرو بد دعا بلے آئے اندرو بد دعا نہیں دیں دی اور میں آکھیا نے اندرو بد دعا نہیں دیں دی تو سی دمی کٹن نہ لگ پہ ابھی یہ کڑی اندرو بد دعا دیں دی بے ادبی نہیں کرنی ہاں گستاخی نہیں کرنی پر ماں اندرو بد دعا نہیں دیں دی ماں اتو جے بول بھی پوے تے اندرو آن دی یا اللہ اندہ بھلا کرے پر اس ماں نو جلایا حضور فرمایا کل قیامت الدن ماں دی وجہ تو بخشش ہو سی عرض کیتی یا رسول اللہ اس ماں نو مارے ہوئے ہے میری سرکار فرمایا مالک جدو قیامت والے دن ماں بھی آئے گی باپ اے بیٹا بھی آئے گا ایک پاسے ماں ہے دوجی پاسے پتر ہے اللہ دی عدالت چے ماں آکھے گی یا اللہ میں نو معاف کوئی نہیں کرنا ہے میں نو تندور دی آگ وچ ساڑے آئے اللہ فرمائے گا تو ماں ہے
جے تو چھڑے گی میں بھی چھڑ دیاں گا جے تو معافی نہیں دے گی میں بھی معافی نہیں دیاں گا اللہ اکبر جدو ماں آکھے گی یا اللہ انہیں بڑا تنگ کیتا ہے انہیں میں نے بڑی سزا دیتی ہے میں کیوں دینوں آگ وچ جلا کے مارے آئے میں معافی کوئی نہیں دینی اللہ فرمائے گا فرشتیوں ذرا جہنم دی آگ دے پردے سیڑ سے کر کے اس مانو بھی کھا دیو کہ تو پتر نو معاف نہیں کر دی تیرے پتر نو اس آگ وچ جلایا جائے گا جدو ماں دو سختیاں گاریاں وال ویکھے گی ماں نو اپنی آگ بھول جائے گی آکھے گی یا اللہ کہ میں پتر نو معافی دے چھڑا تو بھی معافی دے چھڑے یقیناً جی میں مڑے شیر پڑھا تے بابے جی اور اندھی روح تڑپے گی آپ پڑھا کر دے آن ضرور پڑھ دے آن کہ ویکھ لا جڑی ساڑ کے بھی معاف بھی کر دی ہے آئے ہائے جڑی ساڑ کے بھی معاف کر دی ہے مڑ اس ورگی نعمت دے اور کوئی نہیں نا آپ پڑھ دے آن ماں ورگی دنیا پہ ٹھنڈی چھا نہیں ماں ورگی دنیا پہ ٹھنڈی چھا نہیں ماں ورگی دنیا پہ ٹھنڈی چھا نہیں اوہ انہوں پوچھو کس دے سر تے ماں نہیں اوہ انہوں پوچھو کس دے سر تے ماں نہیں اللہ اکبر جنہ ماں باپ دا ادب کر لیا اللہ اکبر سجنا او باویں مدینے جاوے نہ جاوے مدینے والا آپ ملن میاں علی دی جیل او باویں مدینے جاوے یا نہ جاوے جنہ دل لے بھائیو سن لو نہیں تو میری بات سے زندہ بیٹھے ہو آگو سبحان اللہ نعرہ تکبیر ہاتھ بلند کر کے نعرہ تکبیر شابہ شابہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق حلالی کون ہے حرامی کون ہے ونڈ ہو جانی پتہ لگ جانا نعرہ مرال لگا نعرہ حیدری سبحان اللہ پھر جیل ہوئے میاں علی دی ویچ بیٹھا غازی علم الدین ہوئے پھر علم الدین کون غازی ہے اللہ اکبر اے او ادب والا ہے جس بچپن ویچ بھی ماں نو تنگ نہیں کیتا لڑکپن ویچ بھی ماں نو تنگ نہیں کیتا جوانی ویچ بھی ماں نو تنگ نہیں کیتا سارا کچھ قربان کر چھڑیا محمد دائی ساتھ نہ چھڑیا آنکھو سبحان اللہ اے ہے آنکھو اچھا سبحان اللہ سارا کچھ وار چھڑیا غازی علم الدین شہید علیہ رحمہ سنو توجہ دینا راجپال کھتری نو مار کے جدو میاں علی دی جیل چاہ گئے تو پھر ان آئے کس واسطے سی اللہ اکبر کہ حضور مل پمیں کی ہو جاوے حضور مل پمیں کون مل پمیں ہون تقریر جدو میں اتھی آیا ہم نا پہلی تقریر کیتی ہو تو ایڈی داڑی ہون بگی ہو ہون بگی ہو گئی مرضی ہے تواڈی پھر قدر نہ کرو اللہ تعالیٰ نیک کرے میں کسی نہیں کو جاندہ لیکن آج اخیر ڈسٹربنگ دی آج انتظار دی بھی بڑی اخیر کرائی نے تو موڑ تو سا سنن دی بھی آج تو سجنہ کوئی نہ اخیر ہی کر چلی غازی علم الدین کہندہ میں جیل چاہ گیا میرے کرات ماں ملن آئی آپ کو سبحان اللہ محسن بھائی ان خوش ہو جو بیٹھے آخری لمحات میں ماں ملن آئی ماں رو پئی غازی علم الدین کہنے لگا نہیں اماں
जे रोने ते मैनू मिलन ना आई कर, मैनू मिलन ना आया कर। फिर मां कहन लगी पुत्रा तू मेरा पुत्र है, मावा दा चाय हुंदा है पुत्र सेरा बने दुल्हा बने। वे पुत्रा मैं तेरा कुछ नहीं वेखिया। फरमाया अम्मा क़यामत नू तेरे रोण दा मुल पै जाएगा। तू की आनी वेखिया कुछ नहीं, जदों कल महशर दा मैदान होना है, जदों सैयदा ज़हरा अल्लाहु अकबर इमाम हुसैन दा खून अलूदा कमीज लेके, इमाम हसन दा कलेजा लेके, अल्लाहु अकबर गाजी अब्बास दे कटे हुए बाजू लेके, जनाब मौला अली दा सराय मुबारक लेके जदों अल्लाह दी अदालत विच पेश होएगी, नी अम्मा उदों तू भी पेश हो जावी। आखी मेरा भी एक है वे बीबियों भी कबूल कर लवो। तेरे आंसुआं दा मुल पै जाएगा। गाजी लमदीन कहंदा उस रात आखिरी रात फजर वेले मैं तख्तादार ते चढ़ना है, रात उड़ीक रहा सोने आखिरी रात अज आ जा। मेहरबानी फरमाओ जरा माहौल बन जाए। मेरा तो बन गया कुछ थोड़ा जिहा, मेरा कुछ बन गया अल्लाह करदा पिया। हाँ जी तार रलदी जांदी, जे तारा इंज रल गई तो चादर चो हथ बाहर आ जाने। पिछली रात है तो इस टाइम का रोना भी बेकार नहीं जाता है, इस टाइम का रोना भी बेकार है। फरमाया पिछली रात मैं रो रहा लजपाला, 21 साल की जवानी वार छटी, कोई गिला नहीं कीता, सजावा मिलिया, चुप करके सहंदा रहा। मेरे पीरे बाऊ ने एवें ते नहीं फरमाया ऐ नाशिक होवे कमावे दिल रखी फरमांदे ने पिछली रात ते मैं इंज नीवी पाई हुई ते बैठा आखो सुभान अल्लाह। फरमांदे ने मेरे कंधे ते आके किसी ने हाथ रखिया ते मैं अख चुकी ते मेरी कुल्ली विच मेरी कोठड़ी विच चानन ही चानन ते मैं वेखिया ते सोहना चेहरा वेख के फरमान लगा लजपाला तुसी कौन हो? फरमाया इलमदीन मेरा नाम मौला अली है ते उठ मैं तेनू लैन आया। मेहरबानी तवज्जो है सजना दी। इलमदीन उठ मैं तेनू लैन आया, मेरा नाम मौला अली है ते मैं तेनू लैन वास्ते आया, आ चलिए। अर्ज कीती हुजूर ताला लगा है? नहीं सवाल आया। हुजूर ताला लगा तो जाना किवें? फरमाया तेनू पता है मैं अली हां, सानू कोई तालियां दी रुकावट नहीं, सानू कोई तालियां दी रोक नहीं।
فرمایا میں علی ہاں تے میرے لے جانے چکیڑی دیر لگنی ہے حضور جانا کیتے فرمایا حضور پہ یاد کر دینی محمد دی کچہری لگی ہوئی تے سرکار پہ سد دینی تے میں تینو لین آیا حضور جانا کی میں فرمایا آنکھ بند کر یاد رکھو کسی دی آنکھاں بند ہو من تے اومیں بند ہو جاندہ ہے تے کسی دی آنکھ بند ہوئے تے مقدر دا ستارہ چمک جاندہ ہے اللہ اکبر فرمایا آنکھ بند کر علم دین فرمان دین میں آنکھ بند کی تھی جدو اکھاں بند کرن لگا سی تے ادوں میاں علی دی جیل سی تے جدو مولا علی پاک نے فرمایا علم دین آنکھ کھول تے جدو آنکھ کھول لی تے محمد سامنے آئے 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 جدو آنکھ کھول لی تے مصطفیٰ دا چہرہ قاضی صاحب سامنے اللہ اکبر سجی پاسے سیدنا صدیق اکبر تے کھبی پاسے عمر پاک سونا گلدستہ صحابہ دا حضور دے کول تے میری سرکار فرمایا علم دینا محمد دے سینے نہ لگ جائے او سینے جے سینے تے حسن تے حسین کھیڑ دار ہے اے او سینے جے سینے تے کدی حسن تے حسین کھیڑ دار ہے آ سینے نہ لگ جا اے نہ آکھی جس تو جوانی واری او محمد ملے آ کوئی نہیں ملے آ سینے نہ لگ جا غازی علم دین کہندہ ہے میں سرکار دے سینے نال لگا آئے آئے تصور دی دنیا چبینا کڈم نصیبہ آلہ ہے کڈے مقدرہ آلہ ہے اے کوئی عام سینہ نہیں ہے او سینہ ہے جس سینے نو علم نشرح اللہ کا صدرک اللہ اکبر جس سینے نو اللہ فرما رہا ہے علم نشرح اللہ کا صدرک ہاں اور توجہ یارے سینہ کوئی عام سینہ نہیں جس سینے تے قرآن نازل ہویا ہے اللہ اکبر او سینہ مصطفیٰ اللہ اکبر فرمایا سینے نہ لگ جا فرمایا میں سرکار دے سینے نہ لگا ابو بکر نو ملیا عمر نو ملیا واہ علم دینا کیڑا نصیبہ والا ہے سرکار مل کے اللہ اکبر میرے نبی فرمایا علم دین کل 31 اکتوبر تختہ دار تے چڑھنا ہے کوئی گل نہیں چھوڑ دیو بس بہ جو مہربانی اللہ اکبر تختہ دار تے چڑھنا ہے بس جانی کے تھے رانائی آتے گیا ہے ان واپس بھی جانا ہی کہ تھی رانے عرض کی تھی حضور زیارت ہو گئی اتھے بھی آگیا دل کردہ ہے پیشاں جاواں اللہ اکبر کوئی یہ نہ آیا کہ محمد آیا عاشق نس گیا ہے بھج گیا ہے لاج پالا تیرے نادی سولی گل وچ پاک میں تیرے نادی سولی گل وچ پاک آواں سونیا کئی خواہش میری سرکار فرمایا علم دینوں کیڑی علاج پالا جدو تختہ دار تے چھڑا سولی گل وچ پاواں محبوبہ سامنے آ جاویں سونیا سامنے آ جاویں دیدار کرا جاویں زیارت کرا جاویں سونیا مرنا سوکھا ہو جائے گا مرنا سوکھا ہو جائے گا ادھر جتھے ہے کوٹڑی وچ اودا جڑا چوکیدار سی ہوندا نا سی نواب دین ہوندا سی نا کی میرے صاحب نواب دین اس نہ ویکھیا نا کہ کوٹڑی وچ علم دین ہے کوئی وہ بہ
گیا تے آکھن لگا علم دینا زیادتی کیتی ہے چابی میرے کو لے تالا لگو ہویا ہے سمجھ نہیں آئی تو نکل کدو گیا ہے تے صبح تے سائیاں تیری تھارے مینو پائے لا چھڑنا ہے علم دین غازی علم دین تے حضور دی بارگاہ وچ نا اللہ اکبر تے او جڑا نواب دین ہے کدی ایدے جاوے تے سوچے صبح میرے نال ہونا کی ہے تے موڑ بھی آکھے علم دینا تیرے نکلن دی سمجھ نہیں لگی تالا لگو ہے تو نکل کی تو گیا ہے تالا لگو ہے تو نکل کی تو گیا ہے اللہ اکبر آج جان دینے کہ محمد تے قبر دے ویچی آکی میں جاندہ ہے جیندہ دل کرے نا اپنے امتی نو ملن واسطے تے تالے بھی لگے رمن تے جیل میاں علی چوے تے ملنا مدینے ہوئے تے تالے بھی کھلاوے نا تے یار اپنا کول بلا لوے تے جی او تالے تو بغیر یار بلا سکتا ہے تے کیا او مدینے وچو یار نو ملن نہیں آتا اللہ اکبر توجہ سجنا آج ہی من لے آلہ حضرت نے میں اتنی فرمایا آج لے ان کی پناہ اور آج مدد گل سے آج لے ان کی پناہ اور آج مدد گل سے پھر مانیں گے قیامت میں اگر مان گیا پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا غازی لمبی نہ میں جدو واپس آیا نواب دین دی پئی نظر تے غازی علم دین بیٹھا نواب دین دوڑ کے گیا کہ آندھا علم دین سچی دسی کتھے گیا ہے کدے گیا ہے تے کیویں گیا ہے میں تے ڈر گیا ہوں میں اگے تیریاں نکیاں سندا رہا ہوں پر یقین نہ مکردہ تے آج تو جا کے یقین دیوا چھڑے ہے غازی علم دین نے پتہ کی فرمایا جتنی دیر تک میں سولی نہ چڑھا میں شہید نہ ہو جاواں اتنی دیر تک نواب دین کسے نو دسی نہ میں محمد دی کچہری چو ہو کے آ رہا میں مصطفیٰ نو مل کے آ رہا میں جدو کل نو تختدار تے چڑھنا نہ نواب دین میرے محبوب موڑ آنا ہے تے اوہی گل ہوئی جدو 31 اکتوبر دی فجر ہوئی تے غازی علم دین نو تختدار تے لے گئے سجنوں کوئی تختدار تے جاندہ ہے دنیا واسطے کوئی تختدار تے جاندہ ہے مال واسطے کوئی تختدار تے جاندہ ہے کوئی جرم کر کے اے علم دین اوے جیڑا محمد واسطے تختدار تے پہ چڑھ گئے اللہ اکبر قاری صاحب کیسا نصیب آلہ ہے علم دین آندہ جدو میں نا تختدار تے چڑھیا نا اللہ اکبر میں اکھاں کھلیاں رکھی ہیں میں اکھاں تے پٹی نہیں بننی ہاتھ نہیں بننے او آیا بھی جلاد میرے کو لے کے کہنے لگا اکھاں تے پٹی بن آپ نے فرمایا پرا ہو جاوے اکھاں تے پٹی نہ بن میں یار امدہ ویکھنا میں اپنے محبوب نو آندیاں ویکھنا ہی تے آپ نے نا وہ جڑا رسا انہوں چوم کے اپنے گال وچ پایا پھر وہ آکھن لگا خودکشی نہیں نہ کہ تیرے مذہب وچ خودکشی ہوئے گی اے رسے نو اس واسطے پہ چمنا اے یار دے نال ملاقات دا بہانہ پہ بنا با ہے اللہ اکبر جو تو پالیا نا گال وچ تے میرا عشق آندہ ہے ضرور علم دین صد ماریا ہونا ہے سونے آن میں رساوی پالے مرن واسطے تیارا آکھو سبحان اللہ میں مرن واسطے تیارا آجا سونے آیا آجا میاں صاحبے میں تنی فرمایا آجا آجا سنموکھ وخاجا تے تسی جات حسن دی
تعالیٰ ان عاشقاں دے نقش قدم تے چلن دی توفیق دے وے اپنے والدین دا ادب و احترام کرن دی توفیق دے وے 13 رجب آ رہی ہے اور توجہ سجنوں آخری بات 13 رجب شریف آ رہے ہیں 13 رجب شریف نو کنجوسی نہیں کرنی پاک علی دی آمد دی خوشی ضرور کرنی اور ہر حلالی بچہ علی علی کر سے جی کرا جی نہیں جی میں تو اسرایا میرا کیڑا قصور ہے میں 2 گھنٹیاں دی دھونی لیندہ پیا ہجے تک میں ہی ہاں اتنی بندہ کسی اور بندے نے دھونی دیندہ تے ان تک وہ بے ہوش آ یہ تو میری ہے کہ میں راجہ صاحب بیٹھے نہیں ہوئے اللہ تینوں سلامت رکھے اللہ اکبر میں پتہ جتے ہوندہ تے دھونیاں ہی ہوندیاں غازی لمدین نے جدو ویکھیا سرکار دے چہرے والے حضور سامنے تے موت تے گل وچ رسا تے سرکار دی زیارت پہ کر دن تے پتہ کی آندے پہنے حضور نو جدو ویکھیا تے فرمایا سونیا اے تن میرا اے چشمہ ہوئے تے میں مرشد ہوئے خدا رہ جا لولو دے اے مڈ لکھ چشمہ ایک کھولا ایک جا اتنا لٹھیا ملو سب لہاوے میں ہور کدے والبھے مرشد دیدار میرا کامل باہو مینو لکھ کروڑا والدین دا ادب کرنا اپنے اساتذہ دا ادب کرنا آپ تو بڑے دا احترام کرنا حضرات اور جتنی زندگی ہے حضور دیش کے جینا اور او کم کرنا جس کم تے اللہ بھی راضی تے اللہ دا رسول بھی او کم کرنا زندگی میں جس تے اللہ بھی راضی تے اللہ دا رسول بھی راضی تے سب تو بڑے نوجوانہ نو آخری بات سجنا زندگی تھوڑی یہی مک جانی یہی آنکھ دا زبان دا تے کان دا خیال کر کے زندگی گزار لے آنکھ دا کان دا زبان دا خیال کر کے زندگی گزار لے خدا دی قسم جنت تیرے نائیں اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین والسلام گال سن میری توجہ بھائی مہربانی فرماؤ اے جی اگر گال سن اللہ دی قسم میں تیتو 1 روپیہ نہ لیسا اے ایک شیر پڑھن دا مہنگو نہیں سواد آنا اوہ ہے نا ہاں تے اس واسطے میں تیتو 1 روپیہ نہ لیسا کدی موڑ سن لگا آپ محفل کرا لیں اچھا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے صبح طیبہ میں ہوئی بٹتا ہے نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا صدقہ لینے نور کا
نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے نور تیرا سب پھول پھولا نور کا صبح طیبہ میں سہانا پھول پھولا نور کا مشک بوہیں بلبلیں پڑھتی ہیں کلمہ نور کا زندگی دا پتہ کوئی نہیں لے میرا یار راضی ہو گیا میں بھی خریت نال پہنچ جانا ہے ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الرسول و خاتم الانبیاء والمرسلین ربنا آتنا فی الدنیا حسنتا و فی الآخرت حسنتا وقنا عذاب النار اللہم انت السلام و منک السلام و الیک یرجع السلام الہ العالمین محفل پاک ذکر اذکار تمام انتظام قبول فرما اے میرے کریم اللہ سب سنگیاں دانا بیٹھنا قبول فرما اے بزرگ بڑے بیٹھن سفید والا لے بیٹھن میرے مولا تے پچھلی رات ہے تے پچھلی راتی تو دعا بھی بڑی قبول کرنا ہے پچھلی راتی رحمت رب دی دے تے کرے بلند آوازہ یا اللہ پچھلی راتی تے تو بڑی سننا ہے تے خوش بھی ہونا ہے منگن آلے تے اللہ جتنے دے ہاتھ اٹھے نے کسے نو خالی نہ موڑی اللہ جو بھی نیک حجات نیک ضروریات نیک خواہشات لے کے آیا سب دی پوری فرما اے اللہ کو قرضدار قرض تو خلاص نصیب فرما اے میرے کریم اللہ اپنے محبوب دا صدقہ یا الہ العالمین محبوب دی لج پالی دا صدقہ اور مولا علی پاک دی ولادت دا صدقہ کوئی بے اولاد نیک نرینہ صالح اولاد عطا بے روزگاران و رزق حلال نصیب فرما پریشان حالان دی پریشانی نو دور فرما اے میرے کریم اللہ پریشان حالان دی پریشانی نو دور فرما اے کریم اللہ سی بڑے گناہگار ہیں بڑے سیاکار ہیں میرے اللہ یا اللہ تو سانو معاف فرما یا اللہ معافی عطا فرما جے ویکھاں میں عملہ والے کچھ نو میرے پلے جے ویکھاں تیری رحمت والے بلے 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 اللہ تو اپنی رحمت دا معاملہ فرما اے اللہ اسی نہ عدل منگنے ہیں نہ انصاف منگنے ہیں تیری رحمت دی امید ہے اللہ تو رحمت فرما اللہ سانو معاف فرما اللہ میری ماما بہنا بچیاں جو بیٹھیاں نے میرے مولا یا الہ العالمین کسی دی اولاد تو جھولی خالی ہے میرے مولا اپنے محبوب دا صدقہ حضور دی آمد دا صدقہ حضور دے مراج دا صدقہ مولا علی دی ولادت دا صدقہ میرے مولا بے اولادہ نو نیک نرینہ صالح اولاد عطا فرما اور بھائی محسن دے مال جان رزق کاروبار اچ برکت عطا فرما جو انہیں اہتمام کیتا ہے جتنی یا اللہ پڑھائی ہوئی نعتاں ہوئیاں ذکر ہویا اذکار ہویا اس دا ثواب اس دے والد مرحوم دی ارواحوں پیش کرنے قبول فرما انہیں دے درجات نو بلند فرما اور جتنے مرحومین ان سب دی بخشش اور مغفرت فرما لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاتمہ وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ وآلہ بیت اجمعین برحمتک یا ارحم